ایہناں توں بعد پرزور تالیاں نال استقبال کرو، بہت ہی خوبصورت شعر تہانوں سناون والا جناب محمد علی قمر صاحب۔ آؤ جی محمد علی قمر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام حاضرین محفل نوں بندہ ناچیز محمد علی قمر دا محبتاں بھریا سلام ہووے۔ بڑی مہربانی جناب دے در دولت تے پہلی حاضری۔ استاداں دی اجازت دے نال بس چند منٹاں دی حاضری ہے، تھوڑی جہی توجہ کریسو، انشاءاللہ سرور آسی۔ استاد جی اجازت ہے۔ عقیدت دا اک شعر کہ اللہ فلک دا راج چا بخشیا اے، تائیں فلک تے بن ساجے۔ بھئی اللہ فلک دا راج چا بخشیا اے، تائیں فلک تے بن ساجے۔ کائنات دے خالق دے چھڈیا تینوں حسن جمال وی راجے۔ تے جیہدی انگل دے قمر اشارے تے تیری ذات نوں لگا ہا باجے، اس چن دا عاشق رب بنیا، ساڈا چن کائنات دا کاجے۔ نوازش۔ کہ ہے آپ بنایا دینہہ مالک، اتے نال بنائی اے رات۔ ہے واسطہ عربی ماہی دا، جیہدی ہر توں اچی ذات۔ تے گنہگار دے بخش گناہ مولا، کر رحمت دی برسات۔ او پنج تن دا قمر میں مانی ہاں، جیندی تابع کل کائنات۔ مہربانی استاد محترم جناب شاہد محمود عاقب صاحب، نوازش۔ سائیں، فقیر دے درد دی حاضری ہے، استاد اقبال صاحب، کہ اللہ پاک دتی توفیق مینوں، محبوب تے اوہدا سنگ لکھیا ہے۔ مڑ لکھیا ہے نجف دے والے نوں، نالے پنج تن پاک دا رنگ لکھیا ہے۔ مڑ لکھیا ہے نجف دے والے نوں، نالے پنج تن پاک دا رنگ لکھیا ہے۔ مڑ باہو سلطان شاہ جیونا لکھیا ہے، ہک ہور وی نال ملنگ لکھیا ہے۔ اتھے ڈیرے ہن سائے ولیاں دے، تائیں قمر میں وسدا جھنگ لکھیا ہے۔ نوازش، نوازش۔ کہ دل دل دے نال وٹا کے دلبر، لا پیار دی جنگ ازما لے۔ اگے سائے سنگتاں تے مان کرن، چلو ساڈا ہی سنگ ازما لے۔ تے سوہنی ڈاڈھی لگسی آ وینی وچ، پا پیار دی ونگ ازما لے۔ او تینوں قمر دے شہر وفا لبھسی، آ ساڈا جھنگ ازما لے۔ مہربانی۔ کہ جدوں ویہنا مکھ سرکاراں دا، لگ ویندی اے قمر کچہری، مڑ مثل وکیل جھگڑدیاں ہن، ہوندی اکھیں دی چون خماری۔ تے لب کھل کے کدن گواہی دیسن، او ہوسی قمر تے فیصلہ بھاری۔ او کداں دل دی جیل اچ قید کریسو، کر بانا روز تیاری۔ جی، نوازش۔ کہ اللہ سجن دتا اے مرضیاں دا، لتھے ابھرے یار ملیندا اے۔ دینہہ سارا اوہدی بانہہ نپ کے وطناں تے قمر ٹریندا اے۔ تے میں شام دے ٹائم اداس ہو وینا، او وی ورھیں دی رات تلیندا اے۔ جدوں دینہہ ہوندا اے وت قسم خدا دی، اوہدی ذات دا شکر کریندا اے۔ کہ میرے جگر نفیس دے وچ ہوئی پیڑ اج اوپرے رنگ دی، میرا دل کمزور پچا نہ سگیا، اگ لگی ہوئی ہجر دے جھنگ دی۔ تے کدی مکھن توں قیمتی ہم وطناں تے، اج رہ گیاں چھنڈکی کنگ دی۔ واہ مالک قمر دے سجن رسا کے، ڈاڈھی بھنی اے ٹیک ملنگ دی۔ والسلام۔